حسین پاک نے اپنے بھتیجے امام قاسم دے جسم تے ہتھیار لگائے، آپ نو میدان کارزار دی طرف روانہ فرمایا۔ مقابلے تے آئے عمر بن سعد یزیدی فوج دا سربراہ، اس نے ایک یزیدی سپہ سالار جس دا نام ارزق سی، اس نو امام قاسم دا مقابلہ کرنے لئی حکم دیتا۔ ارزق بہت مغرور سی، کہنے لگیا میں سپہ سالار ہو کے، فوج دا افسر ہو کے ایک لڑکے دے نال مقابلہ کراں؟ میرے 4 بیٹے نے، چاروں جری بہادر نے، میں کسے ایک نو ان دے مقابلے تے بھیجنا؟ چنانچہ اس نے اپنے ایک بیٹے نو حکم دیتا کہ قاسم دا مقابلہ کرو۔ ارزق دا بیٹا امام قاسم دے مقابلے وچ آیا، آپ نے وار کر کے اس نو گھوڑے تو گرایا۔ ارزق دے اس منڈے نے لمے لمے وال رکھے ہوئے سن۔ حضرت امام قاسم گھوڑیوں اترے، انہوں گران دے بعد گھوڑیوں اترے، ان دے لمے وال پکڑ کے اٹھایا، گھمایا اور پھر ایسا پٹخا کہ سدھا جہنم وچ پہنچا دیتا۔ ارزق دا دوسرا بیٹا اپنے بھائی نو مردیاں ویکھیا تے او گالیاں بکدیاں ہویاں میدان وچ آیا۔ حضرت امام قاسم نے فرمایا پریشان کیوں ہونا ہے؟ بھائی دی موت دے اتنے اتنا پریشان کیوں ہے؟ آ تینوں بھی اندے کول پہنچا دیواں۔ امام قاسم نے اس نو بھی قتل کر دیتا۔ یکے بعد دیگرے ایک ایک کر کے ارزق دے 4 بیٹے آئے، چاراں دا انجام یہ ہوئی ہویا۔ جدوں چاروں بیٹے مر گئے تے ارزق غصے دے نال پاگل ہو گیا، خود مقابلے تے آیا، کہنے لگیا تو میرے 4 جوان جری بہادر بیٹے مار دیتے، لیکن بچے ہن تیرا مقابلہ بچیاں نال نہیں، ہن سپہ سالار دے نال مقابلہ ہے، میرے نال مقابلہ کریں گا تو پھر تینوں پتہ لگے گا۔ امام علی مقام امام حسین علیہ السلام نے جدوں ویکھیا کہ بھتیجے دے مقابلے وچ ہاتھی ہے، وہ ارزق ایک جسیم بڑے جسے والا انسان سی، ایک ہاتھی نو مقابلے وچ ویکھیا، امام علی مقام امام حسین علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ امام قاسم دی فتح واسطے دعا کیتی۔ بڑا شاندار مقابلہ ہویا۔ امام قاسم نے جدوں تلوار اٹھائی، یہ آپ نے اس دیو جڑے لمے وال والا لڑکا سی نا، انہوں قتل کر کے ان دی تلوار قیمتی تلوار سی جس تے قبضہ کیتا سی، یہ تلوار ارزق تے اٹھائی تے ارزق نے اس تلوار نو پچھاڑیا تے کہنے لگیا اے میری قیمتی تلوار اے قاسم تیرے کول کیویں آئی؟ آپ نے فرمایا تیرا پتر میں نے تحفے بھی دے گیا۔ کہنے لگا افسوس 1000 دینار دے کے میں ایک قیمتی تلوار خریدی سی۔ کافی دیر مقابلہ ہوتا رہا، شاندار مقابلہ سی۔ الحرب خدع، جنگ ایک دھوکہ ہویا کر دیے، اس دے مصداق امام قاسم نے چال چلی اور آپ نے فرمایا اے ارزق میں تیرا بڑا نام سنیا سی، لیکن تو اتنا نا تجربہ کار ہیں کہ گھوڑے دی تونگ بھی صحیح طرح نہیں بننی۔ ارزق پریشان ہو کے تھلے جھک کے اپنے گھوڑے دی تونگ ویکھن لگیا، بس یہی موقع سی
حضرت قاسم نے اکے وار وچ ارزق نو دے دو پر کالے کر دیتے، کھکھڑی دی طرح کٹ کے رکھ دیتا، ان دے جسم دے دو پر کالے ہو گئے، وچوں تلوار گزاری، ایک ٹکڑا گھوڑے دے اس پاسے ڈگیا تے دوسرا اس پاسے ڈگیا۔ امام قاسم نے ارزق دے اس گھوڑے دے اتے قبضہ کر کے امام پاک امام علی مقام امام حسین علیہ السلام دی خدمت میں تشریف لے آئے، وہ گھوڑا پیش کیتا تے نال پیاس دی شکایت کی تھی۔ آپ نے فرمایا بیٹا میرے کول پانی کتھے، ہن ساقی کوثر دے کولوں ہی جا کے پانی پینا، آپ ہی تانوں سیراب فرمان گے۔ امام قاسم میدان وچ واپس تشریف لے آئے اور فرمایا، آپ نے عربی وچ رجز پڑھیا جس دا منظوم ترجمہ ہے، امام حسن کا بیٹا ہوں، پوتا مرتضیٰ کا ہوں، ہے دادی فاطمہ میری، دوتا مصطفیٰ کا ہوں، ہے قاسم نام میرا، قاسم کوثر لقب میرا، جہاں میں سب سے اونچا دیکھ لو حسب و نسب میرا، ہمارے گھر فرشتے بھی اجازت لے کے آتے تھے، جو ہم آرام کرتے تھے تو وہ جھولا جھلاتے تھے، ہوا کیا آج جو میں 3 دن کا بھوکا پیاسا ہوں، مگر یہ جان لو پھر بھی محمد کا نواسا ہوں، میں آیا ہوں تمہارے سامنے ایمان پر مرنے، نبی کی شان پر مرنے، علی کی آن پر مرنے۔ آپ نے یزیدیاں نو مقابلے دی دعوت دیتی، 3 مرتبہ للکاریا، یزیدی ارزق سپہ سالار جو فوج دا سپہ سالار سی، فوجی افسر سی، اس دی اور اس دے 4 بہادر بیٹیاں دی عبرتناک شکست اور انجام دیکھ چکے سن، کوئی بھی حضرت قاسم دے مقابلے تے نہ آیا۔ آپ شوق شہادت وچ اگے بڑھے، لشکر تے حملہ فرمایا، کدے میمنہ تے حملہ کردے نے، کدے میسرہ تے حملہ کردے نے، کدے قلب تے حملہ کردے نے، کشتاں دے پشتے لا دیتے، صفاں دیاں صفاں الٹ کے رکھ دیتیاں، آخر یزیدی فوج نے چاروں طرفوں گھیر لیا۔ کوئی تھوڑے سن، 72 جان نثاراں دے مقابلے 20,000 آئے ہوئے سن، جتنے بھی قتل کر لو، جتنے بھی مار لو، پھر بھی تھوڑے نے۔ یزیدی فوج نے نرغہ کیتا، تلواراں اور برچھیاں دے 27 زخم آپ دے جسم پاک تے لگے، آپ لڑتے لڑتے تھک گئے سن اور زخماں دے نال کمزور ہو گئے سن۔ ایک بدبخت شیس بن سعد نے امام قاسم دے سینہ اقدس تے نیزہ ماریا، آپ گھوڑے تو گرے اور پکاریا، یا اماں ادرکنی، چچا جان مینوں سنبھال لو۔ امام بےتاب ہو کے دوڑے، بھتیجے قاسم نو خاک و خون دے اندر لت پت ویکھیا، وہ بدبخت شیس جس نے وار کر کے گرایا سی، حضرت قاسم دا سر تن تو جدا کرنا چاہتا سی، امام علی مقام نے تلوار دا ایسا ہاتھ ماریا کہ اس دا سر اڑا دیتا، اور حضرت قاسم نو لے کے خیمے وچ پہنچے۔ حضرت قاسم دا سر مبارک اپنی گود وچ لیا، انہوں نے اکھاں کھولیاں، امام علی مقام دی گود وچ اپنے سر نو ویکھ کے مسکرائے اور جنت دی طرف روانہ ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔